ہن اوہ ڈھول والا تے میں ٹورو۔ مڑ لتر مریندے ہو، پیسے دیو۔ موڑی پیسے۔ گھڑولی دے ویلے ہی پیسے، جنج دے ویلے ہی پیسے، ول مکھن تے ڈولی آون تے ولا وی پیسے۔ ہن میں تینوں آکھنا، شادی، اتھائیں تینوں میں تیرا عقل تے ضمیر پیا دسنا۔ شادی توں بعد جیہڑا 3-4 دن ساڈے کولوں جیہڑا ساڈیاں بچیاں نال گناہ کرتب کر گیا، تے اساں پیسے دتے، حق بندا لتر مارن دا۔ توں اپنی آزمائش دی خاطر برادری دے چار بندے لے کے نا تے پیساں دا شاپر لئی جاویں تے اوہدے ڈھول والے نوں آکھ، باہر آ۔ اوہ آکھسی حکم۔ آقا میں پیسے لئی کھڑا، توں آپدیاں عزتاں باہر کڈھ تے نچن تے میں پیسے سٹاں۔ اس تینوں رگ وچ مارنا۔ تے مڑ چبل آپاں ہے۔ او بکو، او مالو۔ آزما تے سہی، بس کھلو، تینوں رگ وچ مار۔ تے آپاں مڑ کھوپڑی وچ ہتھ ماریے، آپاں کھلو رہیے۔ او جدوں ڈھول چا تے آوے تے آپاں ہی رگ وچ ماریے، نکل۔ نہ اساں کنجر ہیں، نہ ساڈے جسم وچ پچھوں نسل در نسل کنجراں دا خون ہے، ساڈے تے آبا و اجداد وچ بزرگ گزرے۔ سبحان اللہ۔ ہاں، ہر عورت جو ناچ گانے کا کام کرے، لغت کی کتاب اٹھاؤ، اس کو کنجری بولتے ہیں۔ پیر کے گھر میں ہو، پیر کی گھر والی ہو، اگر وہ ناچ گانے کا کام کرے تو اس کو پارسا نہیں کہیں گے، اس کو بھی کنجری کہیں گے۔ مولوی کے گھر ہو، عالم کے گھر ہو، ناچ گانے کا کام کرے، اس کو بھی کنجری کہیں گے۔ ملک، چودھری، خان، امیر، جس کے گھر میں ہو، کام یہ کرے ناچ گانے والا، تو بھائی اس کو کنجری بولتے ہیں۔ اور نہ ہم کنجر، نہ ساڈیاں پچھوں پشتاں کنجر۔ اساں مسلمان ہاں، الحمدللہ، ساڈے رگاں دے اندر غیرت منداں دا خون ہے۔ سبحان اللہ۔ پر نفس، نفس پلید پلید چا کیتا، اساں اصل پلید۔ اساں جو برادری وچ پھس گئے، ہن ڈھول نہیں سڈا کنجری، تے ماما کیا آہدا چھوہر دا؟ بشیریا، ساڈا بھنیا نت نت نہیں پرنیونا۔ ڈھول والا سڈ، بینڈ باجا تے فلانے محلے والیاں نچن والیاں، نہ تاں ساڈا موڈھا ہی، اساں کھلوندے ہی نہیں۔ تے تیرا حق بندا توں اوہنوں آکھ، توں کھلو نہ، توں جا۔ سانوں جے دلہ ماما نہیں چاہیدا، نکل ٹر پراں۔ بدتمیز جی، اساں اپنیاں دھیاں، ساڈیاں بچیاں بیچاریاں، ساڈا گھر ہے، ساڈا ویہڑا ہے، ساڈی برادری ہے، ساڈا خاندان ہے، اساں محلے چ بیٹھے ہاں، شرافت ہے ساڈی۔ اساں ہن سڈ کے تے غیر بندہ ڈھول، او ساڈی عزتاں نچا جاوے، چل پرے۔ ماما تے آپدی تھاں، چاچا تے چل، اسیں ایہہ کم نہ کردے بھائی۔ قسم خدا دی، رحمان وی راضی ہوسی، مدینے والا مصطفیٰ وی راضی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور او بچیاں لے کے آ گیا نچان واسطے، مثلاً منڈے دا باپ، دادکے خاندان دے وی کھلے نے افراد شادی تے، نانکے خاندان دے افراد وی ہن، حق بندا ہے ساڈا۔ یار، او باپ منڈے دا جوش چ آ کے بھائی شادی سڈ بیٹھا ہے۔ تے یار، 100 بندہ ہور وی کھلا ہے، کلمہ نہیں پڑھدے اساں؟ اسی جائیے انہاں بچیاں کول، آخر او وی تے کسے مسلمان دیاں دھیاں ہن کہ نہیں نا؟ ہیں؟ ساڈا حق بندا ہے، اسی جا کے انہاں بچیاں دے سر تے ہتھ رکھیا کہ بیٹی نہ، نہ، تیرے ماں باپ تیری حیا غیرت دے تقاضے پورے نہیں کیتے یا پیسے دی خاطر تینوں بھیج دتا ہے۔ اساں وی بچیاں والے ہاں، تہاڈی عمر دیاں ساڈیاں وی دھیاں ہن۔ میری بیٹی، اسی تہانوں نہ نچاندے، نہ۔ سر تے ہتھ رکھ، پیسے پھڑا، بچی جے پیسے چاہیدے نے پھڑ، واپس ٹر جا۔ قسم خدا دی، اس نچن والی نوں توں ہتھ رکھ، اونوں عزت پوری دے، اونوں نہ نچا، واپس پلٹ دے۔ تیری بیٹی جنگل وچ وی بیٹھی ہوئی، آسمان دے فرشتے رب اتار کے اوہدی عزت دی حفاظت فرماسن۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا کہنے، کیا کہنے۔ ارے گنگا ہی الٹی چل رہی ہے، جیہڑیاں بچیاں بیچاریاں مسلماناں دی آ رہی ہیں، نہ ماں باپ انہاں دی عزت ویکھی، بھیج دتا، نچ رہی ہیں۔ اے جناب شراب دی بوتل منہ نوں تے پیسے، نچ۔ ہڈ ڈب مرے شالا، ککھ نہ رہوی، نہ رہیا گنجے دا تے نہ راہنا تیرا۔ ارے رب تینوں دولت دتی، توں غریباں چ لٹا، توں مسکیناں چ لٹا، توں بیوہ بیویاں نوں دے، توں یتیماں نوں دے، توں مریضاں نوں دے۔ توں ایدے پیسے مسلماناں دیاں بچیاں نچا رہیا ایں۔ کل تیرا حساب نہیں ہونا۔ خیر الغرض، او میرا بھائی، کلمہ شریف تینوں سمجھایا۔ سبحان اللہ۔ یار سبحان اللہ۔ بلال دا وی سمجھایا، مقداد دا وی سمجھایا، عبداللہ بن ابی منافق دا وی سمجھایا۔ اساں اپنا وی ویکھیا، منافقت فی العمل ہے، ساڈے عمل وچ منافقت ہے، عقیدے وچ منافقت نہیں۔ ڈھڈوں اساں مسلمان ہاں، لیکن جیہڑا کوئی عمل ہے نا ساڈا، اس وچ منافقت ہے۔ ایدے وی رلے رہنے آں تے اودے وی رلے رہنے۔ تے میں تے ایہو مشورہ دیساں بھئی ہکے بنے تے کھلو۔ پنڈ دے محلے کمیٹی بناؤ، جیہڑا منڈا تہاڈے محلے چ غیر کسے ہور محلے دا یا اس محلے دا کسے غلط ارادے نال چوک وچ کسے مسلماناں دی عزت تکن دی خاطر کھلا ہے، اوندے کول جا، کیویں کھلا ہے؟ خیر ہے تینوں؟ چل اتھوں۔ او پھڑو سوٹی دیاں لتاں، او مار اینوں۔ ہر محلے دی بچی نوں دھی سمجھ، بہن سمجھ، عشق نہ لڑا۔ ساڈی وی گھر بیٹھی ہے۔ ہاں جی، جیسا کرو گے ویسا بھرو گے۔ تے ہو ہی نہیں سکدا توں مسلماناں دی عزت برباد کریں تے گھر محفوظ رہے۔ نہ! جے گھر محفوظ رکھنا چاہنا، ہر مسلمان دی دھی نوں دھی سمجھ۔ سبحان اللہ۔ تینوں عزت دا داغ نہیں لگے گا۔ توں کسے مسلمان دی عزت داغدار کرے گا، تیری ہونی، ایہہ ہو ہی نہیں سکدا، قانون ہے۔ ہیرو بن کے جناب فلماں ویکھ تے پفاں وا تے جناب کھلے تے میسج ہو رہیا تے کال ہو رہی۔ رات نوں ستیاں تے جاگدیاں تے ٹریاں تے بیٹھیاں۔ پچھے کدے خیال کیتا ہے؟ گل جیہڑی تو میاں صاحب پتے دی گل کرے نا۔ آخری گل کر کے میں تقریر ختم کر رہیا۔ نوجواناں نوں خطاب ہے، بادشاہ وقت دا۔ اختتام تقریر۔ ویکھ لو، اسی کم تیز کر دتا۔ چھر گئے۔ بادشاہ اپنے وقت دا اپنی نوکرانی نوں بلایا۔ ساؤنڈ بڑا پیارا چلایا یار، مینوں معافی دے، میں تیرے نال تلخ کلامی کر کے۔ جدوں ساؤنڈ بلانا ہے، ایندا بلانا ہے۔ کدے میں آواں نا اس ارد گرد، ایہہ حافظ اخلاق صاحب ہوراں دا ساؤنڈ ہے، انہاں the number لاؤ۔ ٹھیک ہے جی۔ بادشاہ اپنی نوکرانی نوں بلایا، خادمہ آئی۔ بادشاہ فرمایا، او بی بی، میری شہزادی، سبحان اللہ۔ بیٹی میری حسن دی ملکہ ہے۔ سبحان اللہ۔ اوہنوں پھر سنوار، سوہنا لباس پوا، سنوار دے۔ اے شہزادی، میں اج نبی دا فرمان آزماونا۔ سبحان اللہ۔ رسول اللہ فرمایا، جیسا کرو گے ویسا بھرو گے۔ میری بیٹی نوں لے جا، میرے ملک دے اندر گلیاں بازاراں پھرا، جو انسان ایہدے نال جو کرے، کرے، توں منع نہ کریں، میرا حکم، اجازت۔ نوکرانی خادمہ لے کے آئی، جس گلی بازار دے اندر بادشاہ دی بیٹی شہزادی حسن دی ملکہ ہے، اتھوں لنگھنا، نوجواناں ویکھنا تے نگاہاں تھلے کر لینی۔ سبحان اللہ۔ ہائے، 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 ہائے۔ قدرتی اٹھنی نا تے۔ پھرا، پھرا، پھرا تے نہ کوئی ایویں ہوندا رہیا کہ کوئی وی بادشاہ دی گھر بیٹی نوں نہ ویکھدا، تھلے نگاہ، واپس۔ شام نوں آ رہی محل والی بازار وچ، سامنے محل ہے۔ اک نوجوان آیا، لڑکی نوں پھڑیا، بوسہ دتا تے ٹر گیا۔ شہزادی نوں لے کے خادمہ پہنچی، بادشاہ فرمایا، سنا۔ کہن لگی، بادشاہ سلامت، تخت بخت سلامت رہوی۔ سارا دن پھرایا ہے، کسے نہیں تکیا۔ سبحان اللہ۔ اپنے محل والی بازار وچ اک منڈا آیا، اوہنے آ کے نا ڈکیا، ڈک کے بوسہ دتا تے چلا گیا۔ بادشاہ دی چیخ نکلی، رو پیا۔ خادمہ کہن لگی، حضور کی بنیا؟ فرمایا، نوکرانی، صدق اللہ ورسولہ، میرا رب وی سچا ہے، میرا رسول وی سچا ہے۔ میں اپنی زندگی چ اک غیر عورت دا بوسہ لیا سی، اج میری بیٹی نال بدلہ ہو گیا۔ اللہ۔ او جنٹل مین، او ہیرو، او مسلماناں دے عزتاں تاڑن والے نوجوان، او فلماں ویکھ کے انڈیا دی لو سٹوری کرن والے، او بھائی، او لو سٹوری، او ہیرو۔ رو پیا بادشاہ، کہن لگا، بدلہ ہو گیا، بدلہ ہو گیا۔ تو بھائی، جو جس دی عزت برباد کرے گا، اوہنے بدلہ چکنا ہے۔ اپنی بیٹی دی شکل وچ، بہن دی شکل وچ، گھر والی دی شکل وچ۔ ضرور۔ ہاں، چکنا ہے۔ توبہ کرو، واپس آؤ۔ لو سٹوریاں توڑ دیو، لو سٹوریاں توڑ دیو۔ مسلماناں دی عزتاں نوں دھی سمجھو، بہن سمجھو، بہن سمجھو اور انہاں نوں عزت دیو۔ ہاں جی، ماحول معاشرہ بہت اگے جا چکا ہے۔ اللہ تعالیٰ نبی پاک دی امت دی خیر فرمائے۔ میں کلمہ سمجھا دتا ای، نصیحتاں وی کیتیاں نیں، نیکی دا وی دسیا ای، گناہ توں وی منع کیتا ہے۔ ایہہ میرا اج دا خطاب سی جیہڑا اختتام نوں پہنچیا۔ اللہ سوہنا سانوں اخلاص والا کلمہ نصیب فرمائے۔ آخری کلام ہے، تقریر دا اختتام ہے۔ حق سبحان۔ سبحان اللہ۔ ہاں، ہک جاندیاں نصیحت ہے۔ میں اینیاں بچیاں ویکھیاں 8 سال دی عمر دیاں، رکباں چ مزدوری کر رہی، 8 سال، 10 سال۔ او باپ ظالم ہے، اس عمر دی بچی مزدوری کرے۔ 8 سال دی، 18 نوں اوہدا شادی ہونی ہے، 10 سال باپ اوہدی کمائی کھاوے، فیر اگلے گھر جتھے جاوے، او فیر اوہنوں مزدوری تے لا دے۔ ہیں یار، بیچاری نمانی تے رل گئی نا۔ ایتھے وی مزدوری، باپ کول ہے تے مزدوری، جے سسر گھر گئی، اوتھے وی مزدوری ہے تے گئی نا بیچاری۔ ساری زندگی دی پتہ نہیں 40 سال، 50 سال بی بی جینا ہے، ایہہ تے رل گئی۔ او ظالم ہے باپ۔ بھائی، یا بیٹی دتی، اللہ دے نبی فرمایا، تن بیٹیاں جس نوں اللہ دتیاں، انہاں دی تربیت کرے، انہاں دا کھانا، انہاں دا پینا، انہاں نوں اخلاق، انہاں نوں شرم، انہاں نوں حیا سکھاوے، اسلام نال تربیت رکھے، انہاں دی غیرت رکھے، انہاں دا پردہ رکھے۔ میں محمد ضمانت دینا، تن بیٹیاں دی تربیت کرے، میں محمد ضامن ہاں، ہن اللہ انہوں جنت عطا کرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ افسوس ہے، رب بچیاں دتیاں نیں، اساں مزدوری تے لا دتیاں۔ رب بچیاں دتیاں نیں، اساں دفتر وچ بٹھا کے غیر مسلمان، غیر مرد نال بٹھا کے افسر نال 8-8 گھنٹے دے اسی تنخواہ کھا رہے ہیں۔ حرام ہے۔ بیٹی دی کمائی نال گڈی بنے، گڈی تے لعنت۔ بیٹی دی کمائی نال کوٹھی بنے، کوٹھی تے لعنت۔ بیٹی دی کمائی نال رقبہ بنے تے رقبے تے لعنت۔ لون مرچ کھا لے، غیرت پوری رکھ۔ ایہو ہی کلام تقریر دا اختتام، عارف کھڑی فرمایا، بے غیرت دی یاری نالوں۔